قل ان كنتم تحبون الله وغوبنا لوکان دس دے اگر میرا قرب پانا چاہندے نے میرے نال تعلق جوڑنا چاہندے نے تے کی کرن فتا بے ہونی اتباع مصطفی کرن سونیا تیری اتباع کرن تیرے نال محبت کرن تیرے نال پیار کرن جدو اے تیرے غلام بن جان گے لا فرماندا پھر میں انہاں نال محبت کرنا شروع کر دیاں نماز دا بھی فائدہ تے تاں ہوے گا نا جدو اسی سچے تے سچے غلام مصطفی دے بنا گے پھر یہ نماز بھی فائدہ دے گی روزہ بھی فائدہ دے گا حج بھی فائدہ دے گا صدقہ خیرات فائدہ دے گا اور محبت ہے دو طرح دی ایک محبت ہے کلی تے ایک محبت ہے جزوی مثال دے طور تے اسی نماز پڑھنے ہاں تو رب تعالیٰ دی کلی محبت نہیں حاصل ہوندی ایک جزوی محبت ہے روزہ رکھنے تے کلی محبت نہیں بلکہ ایک جزوی محبت ہے حج کرن واسطے جانے ہاں کہ اللہ دی کلی محبت نہیں بلکہ جزوی محبت سن نصیب ہوتی ہے اسی طرح کوئی بندہ بیٹھ کے قرآن دی تلاوت کرتا ہے اس بندے کلی محبت نہیں ملے گی جزوی محبت ملے گی کوئی صدقہ خیرات کرتا ہے زکات دیتا ہے اس نو کلی محبت نہیں ملے گی جزوی محبت ملے گی یہ سارے جزیات نے اکٹھے کرنے نے تے پھر اس تو بعد اگر کلی دی گل آوے گی یا اللہ سمجھ نہیں آئی تیری کلی محبت کس طرح ملے گی یا اللہ سونے اسی سارا دن اللہ اللہ کریں گے محبت فرمائے گا فرمایا محبت کراں گا کلی نہیں ہوے گی جزوی ہوے گی یا اللہ سی نمازا پڑھا گے محبت فرمائے گا فرمایا محبت کراں گا کلی نہیں ہوے گی جزوی ہوے گی یا اللہ سی طواف کعبہ کرن واسطے اسی مکے چلے گئے طواف کعبہ کیتا ہو حج کیتا یا عمرہ کیتا مولا محبت فرمائے گا فرمایا محبت کراں گا کلی نہیں ہوے گی جزوی ہوے گی یا اللہ سی روزہ رکھاں گے محبت فرمائے گا فرمایا محبت کراں گا پر کلی نہیں ہوے گی جزوی ہوے گی یا اللہ سارا دن بہ کے اللہ اللہ کراں گے محبت فرمائے گا فرمایا محبت کراں گا کلی نہیں ہوے گی جزوی ہوے گی یا اللہ تیری کلی محبت کدو نصیب ہوے گی اللہ رب العزت نے فرمایا فتا بے ہونی جدو تسی سچے تے سچے میرے ماں باپ دے غلام بن جاؤ گے اودو محبت کراں گا تے کلی محبت ہوے گی کلی محبت ہوے گی اور اس چیز تے اگر انسان غور کرے یہ چیز ساڈے سمجھ دے اندر آ گئی کہ محبت خدا نے پان واسطے محبت رسول دا ہونا ضروری ہے پھر اللہ دی محبت نصیب ہوگی اگر ذہنہ دے اندر کوئی سوال ابھرے تو اس سوال نو اوپر تو پہلا انسان نو سوچنا چاہیے کہ اس جگہ تے جڑی رب نے گل کیتی ہے نا ڈائریکٹ ساڈے واسطے حکم جاری نہیں فرمایا بلکہ اللہ رب العزت نے لفظ مول دا استعمال کیتا ہے دو نقطے والا جتھے بھی قرآن پاک دے اندر اللہ رب العزت نے کوئی خاص گل کیتی ہے اہم اعلان کیتا ہے اس اہم اعلان تو پہلا لفظ کل کا استعمال کیتا ہے جس طرح اپنی توحید کا اعلان کروایا اللہ رب العزت نے فرمایا کل ہو اللہ ہو احد اللہ دی توحید تو شروع ہوتی ہے نا ہو اللہ ہو احد پہلا کل استعمال کرتا ہے یہ کل کی ہے یہ امر دا سیگا ہے اللہ رب العزت اپنے پیارے محبوب کو خطاب فرما رہے اپنے یار نال گل کرتا ہے پیا اگر رب چاہتا تو سان ڈائریکٹ بھی حکم دے سکتا سی وہ جو چاہے کر سکتا ہے لیکن خلاق کائنات نے سان ڈائریکٹ حکم نہیں دیتا فرمایا کل محبوب تو انہاں لوکاں نوں دس دے محبوب نال گل کیتی ہے یار دا تو رب ہو کے وسیلے نال گل کرنا ہے تے سان کی کرنا چاہیے رب فرماندا ہے جیڑا میری سنت تے عمل کر گیا وہ بندہ کامیاب ہو جائے گا اگر وسیلہ مصطفیٰ دا چھڑ کے کوئی من پانا چاہے تو زندگی دے اندر کدی بھی پا سکدا نہیں رب نے کلیہ سن دے دیتا ہے دسیا اگر تسی تعلق خدا چاہندے ہو تے تعلق مصطفیٰ پیدا کرنا پوے گا نہیں سنتے ایک اور دلیل دیواں گل پکی تے پیڑی ہو جاوے کملی والے محبوب صلی اللہ تعالی علیہ وسلم نے جدو اعلان نبوت فرمایا کملی والے محبوب نے اعلان نبوت فرمایا مکے والے نے اکٹھا کیتا سارے اکٹھے ہو گئے اس تو پہلا آقا علیہ السلام تو اسلام پہلا بھی آقا نو یہ منتے سن میرے آقا علیہ السلام تو اسلام نو صادق منتے سن امین منتے سن کافر امانتا تاں ہی تے رکھ دے سن سچا سمجھ دے سن امانتدار سمجھ دے سن
जदों इलाने नबूवत